اسی ضمن دے اندر قرآن مجید فرقان حمید دی جڑی آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا، اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت نے انہاں نیک لوگاں دا ذکر ارشاد فرمایا کہ ان نیک لوگ اپنی زندگی کس طرح گزار کے گئے۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا رحمان دے او بندے، اللہ دے او نیک بندے، وہ اپنی راتاں کس طرح گزار دے نے۔ یبیتون لربہم سجدا وقیاما، وہ اپنی پوری رات کدی قیام دی حالت وچ گزار دیندے نے تے کدی سجدے دی حالت وچ گزار دیندے نے۔ اسی دنیا دار اسی بھی رات گزاردے ہیں، لیکن ساڈی رات گزارن وچ تے اور اللہ دے نیک ولیاں دی رات گزارن وچ بڑا فرق ہے۔ رب نے فرمایا اسی رات بنائی سکون واسطے، رات نو تسی بھی سکون لیندے ہو تے میں بھی سکون لینا، تے اللہ دے نیک بندے بھی سکون لیندے نے۔ تو تے میں رات نو سو کے آرام کر کے اسی سکون لینے ہاں، لیکن اللہ دے نیک بندے او کی کردے نے، وہ اپنا سر سجدے وچ رکھ لیندے نے تے اسی طرح پوری رات گزار دیندے نے۔ کئیاں نو بسترے تے سکون ملدا ہے تے کئیاں نو مصلی ڈا کے مصلی تے بیٹھ کے سکون ملدا ہے۔ سکون اپنا اپنا، کسی نو سکون وچ سکون ملدا ہے تے کسی نو بے سکونی وچ سکون ملدا ہے۔ اس واسطے کہ عشق دیاں دو منزلاں نے۔ پہلی منزل انسان نو جدے نال پیار ہووے، محبت ہووے، انسان کہندا ہے میں او دا ذکر کردا رہواں تے لوگ سندے ہی رہن، جب لوگ اس بندے دا ذکر کردے رہن تے میں سندا رہواں۔ لیکن ایک دوسری جیڑی منزل ہے وہ ایدے نالوں کئی درجے اگے، کہ جس ویلے کسی محبوب دا ذکر ہوئے تے پھر دل تڑپ پیندے نے۔ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، انہاں لوگاں دے دل جڑے نے خشیت الہی نال تڑپ پیندے نے، پھڑک پیندے نے۔ جس ویلے انہاں دے سامنے محبوبہ دا ذکر ہوئے، غشی دا عالم طاری ہو جاندہ ہے انہاں لوگاں تے۔ یہ او لوگ نے جڑے اللہ نو راضی کر کے گئے، اللہ دے نیک بندے ایسا دنیا دی اندر اپنا سکہ گاڑ کے گئے کہ تا قیامت انہاں لوگاں دے چرچے ہوندے ہی رہن گے، کیونکہ انہاں نے اپنا وقت جڑا ہے وہ ایویں ضائع نہیں کیتا، اللہ نو راضی کیتا۔ پھر رب نے کی کیا؟ رب نے فرمایا او میرے بندیوں تسی مینوں راضی کر لیتا ہے، میں جس طرح چاہیا تسی اسی طرح کیتا ہے، جس طرح احکام شریعت مطہرہ دے مطابق اپنی زندگی گزاری جے، میرا کہنا منیا جے، مینوں راضی کیتا جے، اے میرے بندیوں میں تواڈے تے راضی ہو گیا۔ تسی میرا کہنا منیا، ہن تسی تواڈے کول جیڑا بندہ آ گیا، تواڈے لباں وچوں جیڑی گل نکلی میں خدا تواڈی گل پوری کر دیواں۔ اللہ دے نیک بندیاں دا ذکر اس واسطے اسی اج دے جمعۃ المبارک انہاں نیک لوگاں دا ذکر ہی کران گے۔ آواز نال کہہ دو سبحان اللہ، اور ٹل لا کے کہہ دو سبحان اللہ۔ او احباب ذی وقار، اللہ رب العزت دا قرآن ارشاد فرما رہا ہے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما، خالق کائنات نے ارشاد فرمایا او لوگ میرے او نیک بندے جڑی اپنی راتاں میرے قیام دے اندر گزار دیندے نے، کدی سجدے دی حالت دے اندر گزار دیندے نے، اے اوہی نیک بندے نے کہ صبح جس ویلے رات اس طرح گزار دیندے نے تے سویرے شکوہ کردے نے، یا اللہ تو اتنی چھوٹی رات بنائیے،
ساڈا تے اجے تک ایک سجدہ بھی پورا نہیں ہویا۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ ایسا سجدہ کر دیاں سن کہ رب دی رات ختم ہو جاندی، صبح اٹھ کے کہندیاں یا اللہ تو انی چھوٹی رات بنائی ہے، فاطمہ دا ایک سجدہ بھی نہیں پورا ہویا۔ حضرت مائی رابعہ بصری رحمت اللہ علیہ آپ پوری رات اللہ دے ذکر دے اندر گزار دیندیاں۔ ایک دن صبح اشراق دے ٹائم مصلے تے بیٹھیاں تے آپ نو اونگ آ گئی، جس ویلے جھٹکا لگا نا تے اٹھیاں۔ آپ دی خادمہ کہندی کہ میں ویکھ رہی ساں۔ آپ فرماندیاں نے کہ اے رابعہ تو اسی طرح نیند وچ اپنا وقت گزار دیتا ہے۔ اے رابعہ تینوں پتہ نہیں جس ویلے بندہ مردا ہے تے قبر وچ سونا ہی ہے، قیامت تک کسی نے اٹھانا ہی نہیں۔ اے رابعہ تو اس دنیا وچ سون واسطے نہیں آئی، تو تے اللہ نو یاد کرن واسطے آئی۔ نیک لوگاں نے اپنا وقت اس طرح گزار دیتا۔ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ اللہ دے بڑے برگزیدہ ولی گزرے نے۔ آپ دا گزر بازار وچوں ہویا تے ویکھیا کہ غلام وک رہے نے۔ آپ نے بھی ایک غلام لے لیا، غلام خریدیا۔ غلام نو جس ویلے لے کے گئے آپ نے فرمایا تیرا کام ہے کہ تو مینوں تہجد ویلے اٹھا کے مینوں وضو کروانا ہے، تہجد دی نماز ویلے اٹھا کے مینوں وضو کروانا ہے۔ اج اسی بھی نوکر رکھ دے ہیں لیکن اپنے کام واسطے رکھ دے ہیں۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ ایک دن غلام خرید کے لے آئے اور اس غلام دی ڈیوٹی کی لگائی۔ آپ نے فرمایا کہ تینوں میں اس واسطے خرید کے لے آیا جدوں میں صبح اٹھا نا تو مینوں یاد کرا دیں کہ اے عمر ایک دن موت نے آنا ہی، موت نو یاد رکھی۔ حضرت عمر فاروق آپ جیسی ہستی قطعی جنتی ہون دے باوجود دیکھو موت دا کتنا فکر ہے۔ اسی کسی دے سامنے موت دا ذکر کر دئیے نا تو کہندے نو سانو پتہ ہے موت نے آنا ہے، نا یہ ساڑھے سامنے گل نہ کیتی کرو۔ دیکھو حضرت سیدنا عمر فاروق آپ جیسی ہستی غلام خرید کے لے آئی کہ سویرے اٹھ کے مینوں یاد کرائیں کہ اے عمر ایک نہ ایک دن مرنا ہی، موت نو یاد رکھی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کچھ عرصے تو بعد نا آپ نے غلام نو کیا جا میں تینوں آزاد کر دیتا ہے۔ غلام بڑا پریشان کہنے لگا اے عمر فاروق کوئی غلطی ہو گئی ہے، میں معافی منگنا، مینوں معاف کر دو۔ آپ نے فرمایا نہ تیرے کو کوئی غلطی نہیں ہوئی، بس میں تینوں آزاد کرنا چاہنا، حضور کوئی وجہ تے دسو۔ آپ نے فرمایا تینوں میں جس کام واسطے بلایا سی وہ تیرا کام پورا ہو گیا ہے۔ حضور ہو کہ میں؟ آپ نے فرمایا میں سویرے آئینہ دیکھیا ہے، شیشہ ویکھیا ہے، میری داڑھی دے اندر ایک چٹا وال آ گیا ہے۔ یہ چٹے وال جڑے نے نا یہ موت دی نشانی ہے، یہ موت دا بلاوا جے۔ ساڈے وال سارے چٹے ہو جان اسی پھر بھی نماز پڑھن نہ آئیے۔ حضرت عمر فاروق آپ نے داڑھی دا وال پکڑ کے کیا ہن انہیں سون نہیں دینا، ہن انہیں ہر ویلے دسنا ہے اے عمر موت دا پیغام آیا ہوا ہے، عمر موت نو یاد رکھنا ہے۔ حضرت با یزید آپ بھی غلام لے کے آئے اور غلام دی ڈیوٹی لگائی کہ سویرے تہجد ویلے مینوں اٹھا کے تہجد دا وضو کروانا ہے۔ آپ نے پوچھا بیلیا تیرا نام کی ہے؟ کہنے لگا میرا نام اسلم ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ رات ہوئی، حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ اپنے حجرے دے اندر چلے گئے۔ اپنے حجرے دے اندر گئے تھے، ادھر غلام نے باہر چارپائی بچھا لی، ایک لوٹے دے اندر پانی لے آ کے رکھ لیتا کہ حضرت با یزید آپ دی اکھ لگے گی تہجد دے ویلے میں فوراً اٹھا کے آپ نو وضو کرواواں گا۔ آپ کہن گے میرا جڑا غلام ہے وہ بڑا فرما بردار ہے، میں اچھا غلام لے کے آیا۔
غلام نے باہر چارپائی بچھا کے پانی رکھ کے بیٹھا ہویا ہے. حضرت با یزید آپ نے اپنے حجرے کا دروازہ بند کیتا. اندروں آواز آ رہی ہے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو دیاں صداواں آن. غلام انتظار کرے بابا سوویں میں بابے نو تہجد ویلے اٹھاواں, پر انہوں کی پتا جنہ دی لو رب نال لگ جاوے اور راتی سوندے نہیں. آپ پوری رات اللہ دا ورد کردیاں تہجد ویلا ہویا. حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ آئے. غلام جس ویلے وضو کروان لگا آپ نے فرمایا بیلیہ تیرا نام کی ہے؟ حضور میرا نام اسلم ہے. آپ نے وضو کیتا, تہجدی نماز ادا کیتی. دوسری رات آئی, غلام نے چارپائی بچھائی, پانی رکھیا, کہنے لگا ہووے نہ ہووے آج بابا ضرور سومے گا, کیونکہ کل بابا ستا نہیں. حضرت با یزید آپ نے دوسری رات بھی ذکر دے اندر گزار دیتی. اندروں آوازاں آ رہی نے اللہ ہو اللہ ہو اللہ ہو. کہ اللہ دا صداوا آوے او کلی فقیر دی وچوں, فقیر دی کلی وچوں اگر آواز آندی ہے تے صرف اللہ دے ذکر دی آواز آندی ہے. آؤ احباب سی وقار, حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ دوسری رات اللہ دا ذکر کردیاں گزار دیتی. جس ویلے تہجد دا ویلا ہویا حضرت با یزید باہر آئے, غلام نے وضو کروایا. جس ویلے غلام وضو کروا رہے آئے آپ فرماندے نے بیلیا تیرا نام کی ہے؟ کہنے لگا حضور میرا نام اسلم ہے. آپ نے وضو کروا دیتا, اپنے حجرے دے اندر جا کے اللہ نو یاد کر رہے نے. تیسری رات آئی, تیسری رات بھی بابا اندر گیا, اندر جا کے اللہ دیاں صداواں آ رہی نے, بابا نہیں سو رہا. تیسری رات جس ویلے تہجد دا ویلا ہویا حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ باہر آئے. باہر آ کے غلام وضو کروان لگا, آپ نے فرمایا بیلیا تیرا نام کی ہے؟ غلام کہنے لگا بابا جی میرا نام اسلم ہے. بابا جی کل بھی تانوں دسیا سی میرا نام اسلم ہے, پرسوں بھی دسیا سی میرا نام اسلم ہے, پتہ نہیں بابا جی نو میرا نام یاد نہیں ہو رہا. حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ ہر روز رات دا جس ویلے ویلا ہوئے آپ اپنے حجرے دے اندر چلے جان, اندر جا کے دروازہ بند کر دین. پوری رات اللہ دیاں صداواں آ رہی نے. غلام باہر بہ کے انتظار کر رہا ہے کہ بابا کدوں سوویں میں جا کے اٹھاواں, بابے نو تہجد دے ویلے وضو کرواواں. پر حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ جس ویلے تہجد دے ویلا ہوئے آپ باہر آ جان, وضو کرن, اندر چلے جان, تہجد دی نماز پڑھن. کردیاں 1 مہینہ 2 مہینہ 1 سال 2 سال کردیاں 40 سال دا عرصہ گزر گیا. حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ جس ویلے بھی باہر آن وضو کرن تے بابا جی کہن بیلیا تیرا نام کی ہے؟ بیلی دسے میرا نام اسلم ہے. 40 سال دا عرصہ گزر گیا. حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ جس ویلے باہر آئے تہجد دے ویلے وضو کرن لگے, بیلی نے جس ویلے پانی پایا آپ نے کیا بیلیا تیرا نام کی ہے؟ بیلی دیاں چیخاں نکل گئیاں, زارو قطار رون لگ پیا. کہن لگا بابا جی 1 دن دی گل ہوئے تے میں دساں, بابا جی 40 سال دا عرصہ ہو گیا ہے. ہر روز تسی وضو میں تانوں کروانا, جس ویلے بھی وضو کرواواں تسی کہنے ہو بیلیا تیرا نام کی ہے؟ ہر روز میں تانوں دستا میرا نام اسلم ہے. بابا جی تانوں میری پہچان نہیں ہو رہی, میرا نام یاد نہیں ہو رہا. حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ نے اپنے غلام نو سینے نال لگایا, آپ نے فرمایا بیلیا مینوں معاف کر دیں, میں تے اللہ نو یاد کردا واں, اللہ دے سوا مینوں ہور کوئی یاد ہی نہیں رہندا, تینوں میں کیویں یاد کراں؟ فرمایا میں تے صرف اپنے رب نو یاد کردا, مینوں تیرا نام کیویں یاد رہے؟ اللہ دے جڑے ولی سن نا انہوں نے اپنی راتاں اس طرح کر کے گزار دیتیاں. حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ آپ نے بھی نا اپنے پیر دی 12 سال خدمت کی تھی. آپ نے پیر حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ
آپ دی بھی بڑی بہت بلند و بالا شان ہے۔ باقی باللہ آپ دے گھر نا ایک دن مہمان آ گئے، آپ دے گھر نا کھان پین واسطے کوئی چیز نہیں ہے، کھانے دا انتظام نہیں، آپ دے گھر دے سامنے ایک نان بھائی سی روٹیاں پکان والا، انہیں ویکھیا خواجہ صاحب دے مہمان آئے نے، چلو میں ہی خدمت کر دے وہاں۔ نان بھائی نے نا کچھ روٹیاں پکائیاں، روٹیاں پکا کے آپ دی خدمت دے اندر عرض گزار ہویا، حضور قبول فرما لو، اپنے مہماناں نو کھانا کھلاؤ۔ آپ دے مہماناں نے کھانا کھادا تے بڑے خوش ہوئے، کھانا کھا کے مہمان چلے گئے۔ حضرت باقی باللہ آپ نان بھائی کو لائے، بڑے خوش، کہنے لگے بیلیا آج خوش کر دیتا ہی، آج میرے مہمان خوش ہو کے گئے نا، بیلیا آج جو منگنا ہی مانگ لے، آج فقیر موج چایا ہے۔ کہنے لگا نانا بابا جی اللہ دا دیتا سارا کچھ ہے، کچھ بھی نہیں چاہیے۔ آپ نے کہا نانا فقیر کدی موج چاہتے ہیں، اوے آج مانگ لے جو منگنا ہے۔ نان بھائی سی کہنے لگا بابا جی پھر میں منگن لگا جے دیو گے؟ آپ نے فرمایا مانگ میں دیواں گا۔ بابا جی ویکھ لو میں منگن لگا جے۔ آپ نے فرمایا مانگ یار تینوں دیواں گا۔ کہنے لگا بابا جی مینوں بھی باقی بلا بنا دے۔ آپ نے فرمایا باقی بلا ایویں تھوڑا بن جاندا ہے، راتاں جاگڑیاں پیندیاں نے، رب نو راضی کرنا پیندا ہے۔ آپ نے فرمایا چل میں تیرے نال وعدہ کیتا ہے تینوں تجلی تے وکھاواں۔ حضرت باقی باللہ آپ نان بھائی نو لے کے نا اپنے حجرے دے اندر چلے گئے۔ جس ویلے حجرے دے اندر گئے تے اندروں آوازاں آ رہی نے اللہ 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 دی ضرب لگ رہی ہے۔ حضرت باقی باللہ آپ 3 دن تو بعد اپنے حجرے دا دروازہ کھولیا۔ جس ویلے حجرے دا دروازہ کھولیا لوگ کہندے نے سانو پتہ نہیں سی لگ رہا کہ نان بھائی کیڑا ہے تے باقی باللہ کیڑا ہے۔ ایسا پیر نے اپنا رنگ چڑھایا کہ لوگ پہچان نہیں سی سکتے، پر اتنا فرق ضرور سی کہ باقی باللہ ہوش وچ سن تے جڑا نان بھائی سی وہ بے ہوش سی۔ رب تعالیٰ دی رحمت اور تجلی جڑی حضرت باقی باللہ آپ تے جڑی برسدی سی او تجلی او نان بھائی برداشت نہیں کر سکیا۔ 3 دنوں تو بعد او دا وصال ہو گیا۔ کسی مرید نے سوال کیتا حضور اے باقی کی ہے تے فانی کی ہے، بقا اور فنا وچ فرق کی ہے؟ حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیلیا جدوں میں مراں گا نا، جیڑا بندہ میرا جنازہ پڑھان آئے گا نا او دے کولوں پوچھ لیں، او تینوں دسے گا بقا تے فنا وچ فرق کی ہے۔ آؤ احباب سی وقار، وقت گزردیاں حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ آپ دا وصال ہو گیا۔ آپ دا جس ویلے وصال ہویا آپ نے فرمایا سی، آپ نے وصیت کیتی سی لوگوں میرا جنازہ نہ پڑھایا جے، آپے کوئی آوے گا میرا جنازہ پڑھا کے چلا جائے گا۔ ہن جس ویلے آپ دا وصال ہو گیا، غسل ہو گیا، غسل دین تو بعد میت سامنے پئی ہے، جنازہ سامنے پہ آئے، لوگ صفحہ بنا کے کھڑے نے، انتظار کر رہے نے کہ آپ نے فرمایا سی کوئی آوے گا میرا آ کے جنازہ پڑھاوے گا۔ لوگ انتظار کر رہے نے، تھوڑی دیر تو بعد ویکھیا کہ گھوڑے تے ایک سوار نقاب پوش آ رہا ہے، آ کے آپ نے نماز جنازہ پڑھائی۔ نماز جنازہ پڑھا کے وہ شخص جس ویلے جان لگا، مرید نو یاد سی کہ بابا جی نے فرمایا سی کہ بقا اور فنا وچ اگر فرق پوچھنا ہی تے او جڑا بندہ میرا جنازہ پڑھا کے جائے گا او دے کولوں جا کے پوچھ لئی۔ مرید دوڑیا حضرت آپ دے قدماں نو پکڑ لیتا، قدماں نو پکڑ کے کہن لگا بابا جی او جنازہ پڑھان والے ذرا دسو تے صحیح بقا کینوں کہندے نے تے فنا کینوں کہندے نے؟ اور جس بندے نے جنازہ پڑھایا سی جس ویلے نقاب ہٹایا، مرید کی کہندا ہے میں ویکھیا
ਉਹੀ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਸਾਹਮਣੇ ਪਿਆ ਸੀ, ਉਹੀ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੁਰੀਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਣ ਵਾਲੇ ਆ ਬਕਾ ਕਿਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੇ ਫਨਾ ਕਿਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਹੜੀ ਮਈਤ ਪਈ ਏ ਉਹ ਫਨਾ ਏ, ਬਕਾ ਐ ਜਾ ਰਿਹਾ ਏ। जिंदाबाद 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 जिंदाबाद। फरमाया ओ वेख ओ फना पिया जे बका है जा रहा जे। आप ओझल हो गए। इस वास्ते मैं अर्ज कर रहा सी कि बाबा फरीद आपने भी 12 साल अपने पीर की खिदमत की। 12 साल तो बाद वेख्या कि सवेरे बाबा फरीद सुते हुए ने। हजरत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह आप जिस वेले आए ना, आपने फरमाया उठ फरीदा सुतिया झाड़ू दे मसीत, तू सुता रब जागदा तेरी डाडे नाल परीत। फरीदा तू सुता होया है, इस वेले ते रब नाल मुलाकात करन दा वेला है। आपने फरमाया फरीदा जा मेरे वास्ते वुजू करन वास्ते पानी लैके आ। आप जिस वेले उठे ना थे वेख्या सर्दियां दा मौसम, ठंडा पानी। आपने कहा मैं होवे ना ते अज अपने पीर नू गर्म पानी नाल वुजू करवावां। आप ना गर्म पानी ठंडा लैके ते आप अग दी तलाश विच बाहर निकले ते किसी दे घर कोई अग जल रही है ते उत्थे जाके मैं पानी गर्म करके ले आवां। वेखे एक जगह तू रोशनी आ रही है। आप उस घर दे बाहर जाके आपने दरवाजे ते दस्तक दी। अंदरों एक औरत आई। आपने फरमाया मैं अपने पीर वास्ते पानी गर्म करान आया, पानी गर्म करके दे। औरत ने जिस वेले वेख्या ना तो कहन लगी और नौजवान तेरी अख बड़ी सोहनी, तेरी अख मैनू बड़ी प्यारी लग रही है। आपने फरमाया अच्छा अख दे देवां, मेरे पीर वास्ते पानी गर्म कर देंगी? कहन लगी हाँ ज़रूर करांगी। आपने फरमाया जा अंदरों छुरी लैके आ। वो गई अंदरों छुरी लैके आई। हजरत बाबा फरीद आपने अपनी अख कढ़ के उस औरत नू दे दी। फरमाया जा हुण पानी गर्म करके ले आ। यही अख तेनू सोहनी लगती सी ना, ले अख ले लै, पर मेरे पीर वास्ते पानी गर्म करके दे। औरत गई पानी गर्म करके दिता। हजरत बाबा फरीद आपने अपनी अख ते एक पट्टी बन ली। हजरत बाबा फरीद गंज शकर रहमतुल्लाह अलैह आप जिस वेले वापस आए अपने पीर नू वुजू करवान लगे। हजरत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह आपने जिस वेले अपने मुरीद हजरत बाबा फरीद वाल वेख्या, आपने फरमाया फरीदा अख किधर गई है, अख ते की होया है? कहन लगे बाबा जी अख आई हुई है। बाबा जी अख खराब है। आपने फरमाया अच्छा अख आई हुई है? फरमाया फरीदा पट्टी खोल, अख आई हुई है। आपने जिस वेले पट्टी हटाई वेख्या ओही गेड़ी अख कढ़ के दिती सी, ओही अख दोबारा आई हुई है। निगाहे वली में ये तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी। अल्लाह वालियां दे मुंह विचों लबा विचों जो निकल जाता है ना रब पूरा कर देंदा है। असी किसी मजजूब वली नू वेख के ओदा मजाक उड़ाने आ, बच्चे पत्थर मार रहे होंदे ने। ये लोग अगर कोई इन्हां दी जुबान विचों कोई ऐसा जुमला निकल जाए तो रब ताला तबाहो बर्बाद कर देंदा जी। और अगर किसी नू दुआ दे देन तो रब ताला ओदे बेड़े पार कर देंदा। हारून रशीद दा दौर है। दरियाए दजला के किनारे हजरत बहलोल दना रहमतुल्लाह अलैह आप बैठे हुए ने ते की पे करते ने? अल्लाह दे मजजूब वली सन। जिस तरह बच्चे रेत लैके पैर दे उत्ते रेत दे के ते पैर बाहर कढ़ के कहते ने कोठा बन गया है, घर बन गया है। आप इस तरह ना घर बना रहे ने। करीब गुजर होया हारून रशीद दी बीवी जुबैदा बड़ी नेक खातून सी। जुबैदा दा गुजर होया ते वेख्या, जुबैदा कहन लगी बाबा जी की पे कर दे हो? बहलोल दना आप कहन लगे ने, कहते ने बेटी मैं जन्नत विच महल पिया बनाना। अच्छा बाबा जी जन्नत विच महल पे बना दे हो? बाबा जी कोई बेचते भी हो?
آپ نے فرمایا کوئی خریدار آ جائے تو بیچ بھی دینا۔ بابا جی کنی قیمت؟ آپ نے فرمایا 10 دینار لواں گا تے تیرا محل میں جنت وچ بنا دیواں گا۔ زبیدہ نے اپنی خادمہ نو کیا 10 دینار بابے نو دے، 10 دینار حضرت بہلول دنا آپ نو دتی، آپ نے 10 دینار لے کے دریا دے وچ سٹ دیتے اور ایک کوٹھا بنا کے نا پیر باہر کٹ کے توڑ دیتا۔ آپ نے فرمایا جا تیرا محل جنت وچ بن گیا۔ ہن زبیدہ گھر آئی، ہارون رشید دے نال گلاں ہو رہی نے، رات دا ویلا ہے، سون دا ویلا ہے تے میاں بیوی گلاں کر رہے نے تے زبیدہ نے دسیا اج سویرے میرا گزر ہویا دریائے دجلہ دے کنارے، حضرت بہلول دا نام آپ نا محل بنا رہے سن، ریت دے گھر بنا کے تے میں پوچھیا بابا جی کی پہ کر دیو؟ بابا جی نے کہا میں جنت وچ محل پہ بنانا۔ تے میں پوچھیا بابا جی کیا بیچ دے بھی ہو؟ بابے نے کہا ہاں میں بیچدا بھی ہاں، کوئی خریدار آ جائے تے بیچ بھی دینا۔ ہارون رشید کہنے لگا زبیدہ تو کی کیتا؟ زبیدہ کہنے لگی میں پھر خرید لیتا۔ کنیا وچ؟ 10 دینار دے اندر۔ ہارون رشید کہنے لگا زبیدہ تو تے بڑی عقل مند سی، وہ 10 دینار اپنے ضائع کر کے آ گئی ہیں، وہ تے مجذوب سی، تو تے سیانی سی۔ ہارون رشید گلا کردیاں نا سو گیا۔ ادھی رات دا ویلا ہویا تے ہارون رشید خواب ویکھ رہا ہے۔ آؤ احباب سی وقار، ہارون رشید خواب ویکھ رہا ہے، ادھی رات دا ویلا ہے، کی ویکھدا ہے کہ میں جنت وچ پیا جانا، جنت دی سیل پیا کرنا۔ ویکھیا ایک محل بڑا خوبصورت محل ہے، اس محل دے باہر تختی لگی ہوئی ہے، لکھیا ہویا ہے اے زبیدہ دا محل ہے۔ ہارون رشید محل دے اندر جان لگا، فرشتیاں نے پکڑ لیتا، فرشتیاں نے کیا او ہارون رشید کدھر چلے آئے؟ کہنے لگا میری بیوی دا محل ہے، اپنی بیوی دے محل جان لگا۔ فرشتیاں نے کیا او ہارون رشید ایتھے اونوں ہی محل ملدا ہے جنہیں دنیا وچ خریدیا ہوئے۔ ہارون رشید دی اکھ کھل گئی، بڑا پریشان میں کی کر بیٹھا، دوڑیا دریائے دجلہ دے کنارے جا کے ویکھیا حضرت بہلول دا نام آپ جنت دے اندر اسی طرح محل پہ بنا دے نے، ایک کوٹھا بنا دے نے، گرا دیندے نے۔ بادشاہ جس ویلے پہنچیا کہنے لگا بابا جی کی پہ کر دے ہو؟ آپ نے فرمایا جنت دے اندر محل بنا رہے ہیں۔ بابا جی بیچ دے بھی ہو؟ ہاں کوئی لین آ جائے تے بیچ بھی دینا۔ بابا جی کنی قیمت لو گے؟ آپ نے فرمایا ایک پیالہ ہیریاں دا لواں گا۔ بابا جی میری بیوی سویرے آئی سی، او دے نال تے بڑا سستا سودا کر لیتا سی۔ آپ نے فرمایا او ہارون رشید انہیں بغیر ویکھیاں سودا کیتا سی، تو ویکھ کے آ رہا ہے، اور تو ویکھ کے آ رہے ہیں، اور تو ویکھیا ہے کہ جنت وچ محل انہوں ہی ملدا ہے جنوں بابے نے دتا ہوئے۔